العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين اللهم صل على محمد وعلى آله وصحبه أجمعين اللہ اپنی بارگاہ کے اندر ساڈے سب کا مل بیٹھنا قبول فرما کہ میرے اللہ تیرے بندے قریب تو آئے یا دور تو آئے اللہ قدم قدم دے بدلے نیکیاں عطا فرما اللہ تیرے پیغمبر دا وعدہ ہے جڑا بندہ جمعے واسطے گھروں نکلدا ہے ایک قدم دے بدلے سال دے روزیاں دا تے اسی قدم دے بدلے سال دیاں راتاں عبادت اندر گزارن دا اللہ ثواب عطا فرماندے اللہ اپنے بندیاں نو اس ثواب دا حقدار بنا اللہ اپنی رحمت مالامال فرما اللہ تیرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان جڑا بندہ گھروں نکلدا ہے تے مسجد وچ آندا ہے کوئی دین سیکھن واسطے فرمایا دین سیکھ کے گھر جاندا ہے اللہ نو قبول حج دا ثواب عطا فرماندے نے اللہ اپنے بندیاں نو قبول حج دا ثواب عطا فرما اللہ جڑے تیرے بندے پریشان نے انہاں دی پریشانیاں دور فرما اللہ تیرے بندے کہیں جدے پریشان اپنی پریشانیاں کا اظہار بھی کسی کے نہیں کر سکتے یہ میرے اللہ دکھیاں دے دکھاں سکھاں در بدل دے اللہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ سیدھے راہ تیریاں نافرمانیاں کر دے اللہ سانو صحیح معنی دے اندر ہدایت عطا فرما شیطان دا مقابلہ کرن دی توفیق عطا فرما اللہ ساڈے گھراں نوں دین دا گہوارہ بنا ساڈے گھراں دے اندر دینی ماحول پیدا فرما اے میرے اللہ دنیا تو چلے تے جانا ہے اللہ جدوں دنیا تو جائیے آخری عمل نیکی والا بنا دے اللہ آخری عمل نیکی والا بنا دے آخری عمل اللہ نیکی والا بنا دے اللہ بیماران شفا عطا فرما عذب الدعاء سرب الناس وجه التشافی لا شفا الا شفا کا شفا اللہ یغادر سقما میرے اللہ بیماران شفا عطا فرما روحانی جسمانی بیماریاں ساریاں سب دور فرما اللہ جڑے مقروض نے انہاں دے قرضے دور فرما اللہ اس وقت ملک معاشی بحران دا شکار ہے اللہ بندیاں دا محتاج نہ کری بلکہ اپنے در دا ہی منگتا بنا میرے اللہ سانو اس کے حلال عطا فرما کہ میرے اللہ جو دنیا تو چلے گئے جنت الفردوس کے اندر آتا مقام عطا فرما اللہ جو دنیا تو چلے گئے وہ نبیاں اولاداں انہاں واسطے صدقہ جاریہ بنا اللہ جس طرح اتنے جمع کیتے سانو جنت کے اندر اللہ نیکاں دا ساتھ نصیب فرما اللہ کریم نیکاں دا ساتھ نصیب فرما میرے اللہ ساڈے اہل خانہ ساڈی اولاد ساڈیاں اکھاں انہاں ولوں ٹھنڈیاں فرما جنہاں گھراں دے اندر اللہ پریشانیاں دور فرما جڑے بے اولاد نے اللہ نیک تے ساڈے اولاد عطا فرما اللہ فلسطینیاں دی مدد فرما اللہ فلسطینیاں دی مدد فرما اللہ انہاں مسلماناں دی نصرت فرما کافراں نوں اللہ نیست و نابود فرما کافراں دیاں سازشاں تے الٹ دے اے اللہ اس مسجد و رنگی دنیا کا کعبہ فرما اللہ کو دے حقاری صاحب اللہ رفقا اللہ جو کوئی دین دے خادم نے اللہ تغییر دے اندر اللہ ترقی دے اندر مسجد جو حصہ دار نے اللہ انہاں کی خدمات قبول فرما اللہ ساڈیاں دعاواں قبول فرما پاکستان کی خیر فرما اسلام کا بدائے ہر سازش کو اللہ مغفور فرما پاکستان کے داریاں کی خیر فرما ساڈیاں اولاداں ساڈیاں کنٹرن بنا ساڈا صدقہ جاریہ بنا اللہ جڑیاں میریاں بیٹیاں بہناں اپنے گھر دے اندر پریشان نے اللہ سبحانہ رحمت مہیا
عطا فرما اللہ سفید داڑیاں والے اللہ میرے بزرگ بیٹے نے اللہ انہوں نے دعا قبول فرما اللہ انہوں دا سایہ سارے سرات تاک خائم قطع رکھنا اللہ تیرے نبی دا فرمانے جب تک یہ بندے موجود نے بزرگ تواڈے تلاوتاں تے برکتاں ہوندیاں رہنگیاں اللہ انہاں دا صحت مفیت والا سایہ قائم قطع رکھنا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم صلى الله على خير محمد وعلى اله وصحبه اجمعين.